الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون وقال الله تبارك وتعالى في مقام آخر إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، اج مورخہ 7 رمضان المبارک سن 1441 ہجری بحمد اللہ تعالی اج رمضان المبارک دا پہلا عظیم الشان خطبہ جمعہ ہے۔
رمضان دا بھی پہلا جمعہ ہے اور مئی دا بھی پہلا جمعہ ہے، 1 مئی سن 2020۔ گزشتہ برس کتنے حسین چہرے جو ساڑھے اقربا، احبا اور اعزاء، دوست یار ساڑھے نال بیٹھ کے خطبہ جمعہ ادا کریا کرتے سن، یا کسی گھر دے اندر سحر و افطار دی محافل دی زینت بنیا کرتے سن، اج گھراں دے اندر سحر و افطار واسطے دسترخوان تے بچھ رہے نے، لیکن وہ حسین چہرے نظر نہیں آتے۔ مسجد رحمان دے اندر یا دیگر مساجد دے اندر خطبات جمعہ تے ادا ہو رہے نے، لیکن وہ نیک روحاں جمعہ پڑھن والیاں نظر نہیں آندیاں۔ یعنی کئی لوگاں واسطے پچھلا رمضان زندگی دا آخری رمضان ثابت ہویا، پتہ نہیں ہن اے رمضان کدے واسطے آخری رمضان ہے۔ آئندہ پتہ نہیں یہ مہینہ سانو دیکھنا نصیب ہوئے یا نہ ہوئے۔ اللہ ذوالجلال والاکرام اس دیاں رحمتاں برکتاں تو سانو ساریاں نو بہرہ مند ہون دی توفیق عطا فرمائے، اور جو یہ مہینہ ساڑھے کولوں تقاضے کردا ہے اللہ تعالیٰ سانو کما حق ہو پورے کرن دی توفیق بخشے۔ تو حسب اعلان گزشتہ جمعے جیسا کہ میں دسیا سی کہ آج دا مضمون ایمان کیا ہے۔ ایمان امن وچوں ہے، لفظ امن اسی سارے سننے ہاں، یعنی جیڑا بندہ سارے ادیان چھڑ کے یہودیت، عیسائیت، مجوسیت، سابعیت اور ادیان باطلہ نو چھوڑ کے جدو اس دین دے اندر داخل ہو جاندہ ہے تو وہ بندہ امن دے اندر آ جاندہ ہے۔ اور کوئی دین امن والا نہیں جویں دین محمدی امن والا ہے، اس واسطے اے ایمان ہے، امن والا دین۔ ایمان ایک ایسا سرمایہ ہے، ایک ایسی دولت ہے کہ جیڑی کھس جائے تو او دے مقابلے وچ دنیا دی دولت کم نہیں دیندی، لیکن اگر ایمان دی دولت دل وچ موجود ہوئے تے دنیا دی دولت نام ہی ہوئے تے اللہ دے ہاں بندہ مقرب ترین بن جاندہ ہے۔ قرآن کریم دے اندر ایمان دا ایک معنی تصدیق بھی ہے، جس طرح کہ پسران یعقوب یعنی یوسف علیہ السلام دے پرا ایک کھیڈ رچا کے تے اپنے باپ دی خدمت چائے تے آگے دسیا کہ یا ابانا انا ذہبنا نستابقو، ابا جی اسی لے کے گئے ساں چھوٹے پرا یوسف نو تے اسی انہوں بہا کے نا سامان دے کول تے آپ اسی لگ گئے کھیڈے تے پھڑن پھڑائی کھیڈن لگ پے، اسی دوڑا لان لگ پے، نستابقو ایک دوجے نالوں اگے لنگ گئے، وَتَرَكْنَا يُوسُفَ عِنْدَ مَتَاعِنَا،
असां यूसुफ नूं अपने समान दे कोल छड़ दिता ते होया ओही जो तुसां आख के घल्लिया सी। फ़अकलहु ज़िब, उन्होंने बघियाड़ खा गया। हुण अगे एक लफ्ज़ बोलते ने कि वमा अंता बिमुमिनिन लना, वमा अंता कि तुसी साड़ी गल दी अब्बा जी तस्दीक कोई नहीं करनी, मनना तुसा कोई नहीं। इथों ईमान दा माना ये नहीं कि जो असी अल्लाह ते अल्लाह दे रसूल ते ईमान लियाने आ। याकूब अलैहिस्सलाम दे पुत्र आखण भी अब्बा जी साढ़े ते ईमान लियाओ। याकूब अलैहिस्सलाम नबी ने, पुत्रां दा फर्ज है बाप ते ईमान लियाना, बाप दा फर्ज नहीं पुत्रां ते ईमान लियाना। इत्थे ईमान दा मान है तुसां साड़ी गल मननी नहीं, तस्दीक नहीं करनी। वमा अंता बिमुमिनिन लना, अब्बा जी तुसां साड़ी गल मननी मुननी कोई नहीं। ते उंज वलऊ कुन्ना सादिकीन, है जे असी सच्चे जी। अल्लाहु अकबर। ईमान दे तीन अज्जा ने, तीन अज्जा किसी बंदे विच होणगे ते ओदा ईमान मुकम्मल होवेगा। पहले नंबर ते इकरारुम बिल लिसान, दूसरे नंबर ते व तस्दीकुम बिल कल्ब, और तीसरे नंबर ते व अमलुम बिल जवारे। यानी जुबान नाल इकरार करना, ये पहला हिस्सा है ईमान दा। और दूसरे नंबर ते व तस्दीकुम बिल कल्ब, दिल तो उसकी तस्दीक करना कि जो जुबानी कलामी कह रहे हैं सिर्फ असी ये उतो उतो नहीं कह रहे, बल्कि साढ़े दिल विच भी ये हुई चीज़ है। ये ईमान का दूसरा हिस्सा है। और तीसरे नंबर ते फरमाया व अमलुम बिल जवारे, आज़ा नाल, जवारे नाल, जिस्म नाल ओदे ते अमल करना, ये ईमान का तीसरा हिस्सा है। अगर कोई बंदा जुबान नाल इकरार करता है तो अगलियां दो चीज़ां मौजूद नहीं तो ओदा ईमान मुकम्मल नहीं। ते अगर कोई दिल नाल ते तस्दीक करता है, जुबान नाल इकरार नहीं करता, फिर भी ओदा ईमान मुकम्मल नहीं। अगर दिल नाल तस्दीक भी करता है, जुबान तो इकरार भी करता है, लेकिन आज़ाओ जवारे ओदे आमिल नज़र नहीं आउंदे, अमल करन वाला नहीं हो, फिर भी ओदा ईमान मुकम्मल नहीं। तो अल्लाह ज़ुल जलाल वल इकराम इस दौलत दी, इस सरमाए दी, जो सरमाया ईमान है, अल्लाह सानू इस दी हिफाजत करन दी तौफीक अता फरमाए। दो किस्म का ईमान नोट फरमा लो। एक ईमान उन्हां चीज़ां ते कि जेड़ियां चीज़ां असां वेखियां ने, और दूसरा ईमान उन्हां चीज़ां ते जेड़ियां चीज़ां असी नहीं वेखियां, यानी गैब ते ईमान। और कुरान करीम दे अंदर अल्लाह ज़ुल जलाल वल इकराम ने कुरान दा आगाज़ ही इत्थों कीता है। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, अलिफ लाम मीम, ज़ालिकल किताबु ला रैब फ़ीहि हुदल लिल मुत्तक़ीन, अल्लज़ीना युमिनूना बिल गैबि व युक़ीमूनस्सलाता व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून।
वल्लज़ीन युमिनून बिमा उन्ज़िला इलैका वमा उन्ज़िला मिन क़ब्लिक व बिल आखिरति हुम यूक़िनून उलाइका अला हुदम मिर रब्बिहिम व उलाइका हुमुल मुफ़्लिहून। अल्लाह फरमांदे ने मेरी ये किताब जिदे विच शक कोई नहीं, जेड़े मेरे कोलों डरन वाले ने ये किताब उन्हां दी रहनुमाई कर दी है। ए अल्लाह कोलों डरन वाले केड़े केड़े लोग ने? फरमाया अल्लज़ीना युमिनून बिल गैब। ओ अल्लाह कोलों डरन वाले ने उन्हां दी पहली अलामत वे कि ओ गैब ते ईमान रखदे ने। गैब ते अल्लाह नू वेख्या नहीं पर अल्लाह ते ईमान है। आदम अलैहिस्सलाम नू वेख्या नहीं पर उन्हां ते ईमान है। नूह अलैहिस्सलाम नू वेख्या नहीं पर उन्हां ते ईमान बड़ा मजबूत है। इब्राहीम अलैहिस्सलाम दियां ज़ियारतां नहीं कीतियां पर उन्हां ते ईमान बड़ा मजबूत है। मूसा ते ईसा, यूसुफ याकूब, हूद ते लूत, दाऊद ते सुलेमान अलैहिस्सलाम और मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नू वेख्या नहीं पर ईमान बड़ा मजबूत है। मैं सदके जावां मेरे सिद्दीक नू वेख्या नहीं पर ईमान बड़ा पक्का है। मेरे फारूक नू वेख्या नहीं पर ईमान बड़ा पक्का है। मेरे उस्मान ओ हैदर दियां ज़ियारतां नहीं कीतियां पर ईमान बिल गैब बड़ा पक्का है। क़यामत दा दिन अजे वेख्या नहीं पर ईमान बड़ा पक्का है कि क़यामत दा दिन आउणा ही आउणा है। कब्र दे अंदर वेख्या नहीं कि अजाब है कि सवाब है पर अजाब ते भी ईमान है, सवाब ते भी ईमान है। अल्लज़ीना युमिनून बिल गैब। अल्लाहु अकबर। और कैसा ईमान बिल गैब? मेरा दिल करदा है मैं ईमान बिल गैब दे इस उनवान दे ज़िमन दे अंदर नमूने दे तौर ते अपने मुस्तफा दे सहाबा नू पेश करा। सहाबा नालों वड्डा मोमिन केड़ा हो सकता है कायनात दे अंदर? अज कोई मन्ने या ना मन्ने, अफसोस दी गल कि सहाबा नू मोमिन नहीं मनना ते अपने आप नू मोमिन अखवाना है। अल्लाहु अकबर। मेरे पैगंबर सोने दा एक सहाबी है, एदा नाम खुज़ैमा है रज़ी अल्लाह ताला अन्हो। अल्लाहु अकबर कबीरा। वेखो इस खुज़ैमा रज़ी अल्लाह अन्हो दा ईमान बिल गैब किड्डा मजबूत है। मेरे पैगंबर सोने ने एक यहूदी दे नाल एक घोड़े दा या एक ऊंट दा सौदा कर लिया है। इस यहूदी नाल मेरे पैगंबर दा सौदा हो चुका है। मेरे पैगंबर फरमांदे ने सवारी फड़ लै ते चल मेरे नाल मेरे घर तक आना ते मैं घर जाके तेनों पैसे दे देना। पैसे मेरी फिलहाल जेब दे अंदर कोई नहीं। मेरे पैगंबर सोने उस सहाबी नू लैके उस यहूदी नू लैके अपने घर वाल जा रहे ने ते रस्ते दे अंदर यहूदी नू एक बंदा मिल गया जिन्हें उस ऊंट दा रेट मेरे नबी सोने नालों भी ज़्यादा लगा दिता है। इंज समझो ना, 1 लाख दा ऊंट 2 लाख दा उस यहूदी नाल मेरे मुस्तफा ने तय किया। अगों एक बंदा उस यहूदी नू मिल गया, वो आंदा मैं तुहानू 4 लाख देंगा, 4 लाख मैं तेनू देंगा, ये ऊंट मैनू दे दे। उस यहूदी ने वेख्या किथे 2 लाख किथे 4 लाख, वो मुकर गया उसे वेले। की आंदा ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जे मैनू देने नहीं ना पैसे तो हुणे ही दे, नहीं तो फिर मेरा तेरा सौदा कोई नहीं होया।
میرا تیرا سودا کوئی نہیں ہویا۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے بھائی گل یہ کہ سودا تے ہویا ہے، میں تینوں پیسے دین واسطے گھر جا رہا تیرے نال جا رہا، ہنے قیمت ساڈی طے ہوئی ہے تے تو ہن مکر گیا، سودا ہویا ہی نہیں۔ اے یہودی کی کہندا ہے، انہیں اپنی ٹون بدلی، انہیں اپنا پینترا بدلیا تے کی کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم اول تے میرا تیرا سودا ہویا ہی کوئی نہیں، تے جے ہویا ہے تے پھر کوئی گواہ لے آئے گا تے میں مناں گا۔ انہیں سوچیا کہ جدو سودا ہویا سی ادو تے گواہ ہے ہی کوئی نہیں سی، ادو میں ساں تے یا محمد سی، کول ہور بندہ ہی کوئی نہیں سی، محمد کنوں گواہ پیش کرے گا؟ انہیں گواہ لیونا کوئی نہیں تے میں انہوں اونٹیاں کوڑا دینا کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، کہندہ محمد کوئی گواہ پیش کر دے۔ ادھروں روڑا پہ گیا ہے، میرے پیغمبر فرماندے نے میرا تیرا سودا ہویا ہے، اے کہندہ نہیں سودا ہویا ہی کوئی نہیں۔ اللہ اکبر، اجے کشمکش چل رہی ہے، صحابہ کرام اکٹھے ہو گئے، حضرت خزیمہ بھی آئے، آکے کہیں دینے او یہودیا تو گواہ منگنا ہے، لے پھر میں گواہی دینا، میرے نبی سونے دا تیرے نال سودا ہویا ہے، میں گواہی دینا۔ خیر گواہی قبول ہو گئی، گل مکا گئی۔ اونٹ یا جیڑا بھی جانور سی میرے مصطفیٰ نے خرید لیا۔ جدو گل مک گئی میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا خزیمہ ذرا گل سنے نا میری۔ جی یا رسول اللہ، میں صدقے میرے ماں باپ قربان، میری روح میری جان فدا تو آڑے تے حکم فرماؤ، کی آندے ہو؟ یار خزیمہ جدو میں او دے یہودی کو اونٹ خریدے ہے او تو تے کول ہی نہیں سیں، تو کیویں گواہی دے دیتی کہ میں اس یہودی نال سودا کیتا ہے؟ تے خزیمہ میں قربان جاواں، ایمان ہوئے تے ایسا ایویں نہیں اللہ کہندا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ کہندہ ہے ایمان میرے سامنے پیش کرنا جے تے ایسا کرو جویں میرے مصطفیٰ دے یاراں نے منیا، جویں مہاجراں تے انصاراں نے منیا، جویں یمینہ تے یساراں نے منیا۔ اللہ اکبر کبیرہ، اور شگردی جنہاں نے پیارے دی کیتی، شگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی، اشارے تے بیتی، محمد دے سونے دوارے تے بیتی، او نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، سفر حضر نالے او غاران دے ساتھی، او زندگی دے ساتھی، مزاران دے ساتھی، جو نبی دے صحابانو مندہ سنا سی، خدا دی قسم او جہنم نو جاسی۔ اللہ اکبر، تے ایسا ایمان جویں دا میرے مصطفیٰ دے صحابہ دا ہے۔ اوے خزیمہ میں او دے نال جدو سودا کیتا سی ادو تے تو کول ہی نہیں سیں، کیویں گواہیاں دے دتیاں نہیں؟ تے خزیمہ کہندا یا رسول اللہ اساں رب نو کدوں ویکھیا اے، تساں آکھیا تے اساں من لیا اے۔
اللہ اکبر۔ یا رسول اللہ اساں رب نو ویکھیا نہیں، تساں آکھیا تے اساں من لیا ہے۔ یا رسول اللہ تواڈے تو پہلا کسے پیغمبر نو اساں ویکھیا نہیں، پر تساں فرمایا تے اساں من لیا ہے۔ یا رسول اللہ فرشتے اساں ویکھے نہیں، تساں آکھیا تے اساں من لیا ہے۔ یا رسول اللہ قیامت اساں ویکھی نہیں، تساں دسیے تے اساں من لئی۔ یا رسول اللہ جنت دوزخ اساں ویکھی نہیں، تساں آکھیا تے اساں من لیا ہے۔ ساڈا تے عقیدہ ہے جدو اینیاں گلاں بغیر ویکھن تو من لیاں نے تے سچیاں منیاں نے، 100% تو ود کے سچیاں منیاں نے، تے یا رسول اللہ میرا ایمان ہے جتھے اینیاں گلاں سچیاں نے اوتھے اے گل بھی سچی ہوئے گی۔ اللہ اکبر۔ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اعزاز دیتا، ایک تو تمغہ دیتا، پروٹوکول دیتا خزیمہ نو۔ میرے مصطفیٰ نے صحابہ نو اکٹھا فرمایا، آپ فرماندے نے اے میرے صحابیو، اگو تو جس بندے نو جس کیس دے اندر، جس مقدمے دے اندر دو گواہاں دی ضرورت پیش آوے، او میرے کلے خزیمہ نو گواہ بنا لوے۔ اس کلے بندے دی گواہی 2 گواہیاں جنی تصور کیتی جائے گی۔ یہ ذو الشہادتین بن گیا۔ کی بن گیا؟ ذو الشہادتین، 2 گواہیاں والا۔ اللہ اکبر۔ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک۔ او لوگ اللہ کو ڈرن والے نے جڑے تواڈے تے نازل کیتی گئی کتاب یعنی قرآن تے بھی ایمان لے اوندے نے۔ وما انزل من قبلک، جیڑیاں کتاباں تواڈے تو پہلا نازل ہویاں نے، تورات تے بھی ایمان رکھ دے نے، انجیل بھی من دے نے، زبور بھی من دے نے، صحیفے بھی من دے نے۔ اے لوگوں نے جڑے اللہ کو ڈرن والے نے، لیکن پہلیاں کتاباں تے ایمان کیویں کر کے رکھنا ہے کہ اے تسلیم کرنا ہے کہ پہلیاں ساریاں جنیاں کتاباں نازل ہوئیاں نے او کلام الہی نے۔ او کی نے؟ تورات بولو کی ہے؟ کلام الہی۔ انجیل کی ہے؟ زبور کی ہے؟ تے صحف ابراہیم تے صحف موسیٰ کی نے؟ کلام الہی۔ اے تسلیم کر لینا ہی انہاں کتاباں تے ایمان ہے۔ انہاں کتاباں دے قوانین اور ضوابط نو مننا اے ساڈے واسطے مناسب نہیں، اے ساڈے واسطے جائز نہیں۔ اللہ اکبر۔ انہاں کتاباں تے ایمان اے ہوئی ہے کہ اسی منیے کہ اے کلام الہی نے۔ اگر قانون مننا ہے، دستور مننا ہے، آئین مننا ہے، سکہ مننا ہے تے میرے مصطفیٰ سونے تے نازل ہون والی کتاب قرآن دا مننا ہے۔ 1,00,000 وچوں 1,00,000 وچوں میرے آقا دا شان کچھ ہو رہی ہے۔ 1,00,000 وچوں میرے آقا دا شان کچھ ہو رہی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے مولانا سمسام رحمت اللہ علیہ فرماندے نے 1,00,000 وچوں میرے آقا دا شان کچھ ہو رہی ہے۔ ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، اے پرشان قرآن کچھ ہو رہی ہے۔ لیکچرار 1000 جہان اندر، لیکچرار 1000 جہان اندر، پر حدیث بیان کچھ ہو رہی ہے۔
گیا موسیٰ کو تور سمسام ہے پر اتے فلکاں دے جان کچھ ہو رہی ہے گیا موسیٰ کو تور سمسام ہے پر اوپر فلکاں دے جان کچھ ہو رہی ہے اللہ اکبر اے ہے ایمان ایمان بالغیب اور پھر اونا چیزاں تے بھی ایمان کے جیڑیاں اساں ویکھیاں نے لیکن میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو مخاطب کر کے فرمایا اے میرے صحابیو تساں مینوں ویکھیا اے تے میرے تے ایمان لے آندا اے تانوں ایک واری مبارک ہوئے تے اونا لوکاں نے جنہاں مینوں ویکھنا نہیں پر میرے تے ایمان لے آنا اے اونا نو 7 واراں مبارکاں ہوں اللہ اکبر کیوں بھائی پھر سونے نبی مبارک کر لیجئے راضی ہو اللہ اکبر تے ایک وار نہیں کلی 7 وار کر لیجئے اللہ اکبر قربان جائیے کڈا فضیلت والا کڈا پیارا دین ہے جو اللہ ذوالجلال والاکرام نے سانو نصیب فرما دیتا ہے ایمان انسان دے اندر ایک انسان نو چنجوڑن والی چیز دا نام ایمان ہے اللہ اکبر کبیرہ انہیں روزہ رکھیا ہویا ہے اے دا دل کردہ ہے گھر دے اندر ہن جی کوئی نہیں یا جی سارے ستے ہوئے نے یا کتے فوتگی تے گئے ہوئے نے میں گھر دے اندر کلا ہاں اے دا نفس کہندا ہے جیڑا نفس لوامہ ہے جیڑا برائی دی طرف بندے نو آمادہ کردا ہے یا نفس امارہ کہہ لو جیڑا برائی تے بندے نو اباردا ہے او نفس نو کہندا ہے اوے گھر دے اندر کلا ہے ذرا فریج کھولتے صحیح فریج دے اندر تیرے واسطے پھل پے ہوئے نے کیلے پے ہوئے نے رس پرے انار پے ہوئے نے انگور تیرے واسطے فریج دے اندر موجود نے اور پانی ودیا پیا ہویا ہی اور جڑی سرگی ویلے لسی پیتی صحیح ہے جے وہ بھی ودی ہوئی آ اللہ اکبر کبیرہ جے نہیں تے جامع شیری روح افزا موجود ہے آپ ہی بنا کے پی لے اے فریج دے نیڑے گیا اندروں ایک بولن والا بولیا اے کوئی نہیں ہو ویندائی کوئی پیا ویندائی آ جڑا بولیا نا اے وے ایمان اے کی ہے ایمان بولیا اوے نا اس پاسے نہ جائیں ایک ویکھن دیا ہے تے جیڑا ویکھن دیا ہے انہوں ہی تے راضی رکھنا آستے روزہ رکھے ہی کیوں بھائی روزے کنوں راضی رکھنا آستے رکھے رمضان دا مہینہ ساڑھی زندگی یہ چایا یہ کدہ کرم ہے یہ احسان کدہ ہے کہ ساڑھے جے گناہ گاراں نو سب تو بہتر تے ودیا تے چونواں مہینہ دے دیتا اے ساڑھے تے کدہ احسان ہے اسے واسطے میں کیا کرنا اللہ کرم کیتا پھر رمضان آ گیا محبت نال کہو سبحان اللہ اچھا بھی گل لے وے جیڑے جیڑے روزے آن تے خوش نے او ذرا محبت نال کہو سبحان اللہ تے جیڑے ناراض ہو او بے شک نہ کہو مینوں کوئی اعتراض نہیں اونج رات نو کلے بہ کے اپنے واسطے دعا ضرور کریا جے کہ اللہ سانوں بھی راضی ہون دی توفیق عطا فرمائے اللہ کرم کیتا پھر رمضان آ گیا اللہ کرم کیتا پھر رمضان آ گیا ساڑھے پچھلے گناہاں نو مٹانے آ گیا اوے ہن تے ساریاں مسیتاں بھرپور ہویاں نے تے نمازیاں دے نال نور نور ہویاں نے ہن تے ساریاں مسیتاں بھرپور ہویاں نے تے نمازیاں دے نال نور و نور ہویاں نے ہر کوئی مولا سچے تائیں ہے منانے آ گیا ہر کوئی مولا سچے تائیں ہے منانے آ گیا اللہ کرم کیتا پھر رمضان
اللہ کرم کیتا پھر ساڈے پچھلے گناہاں نو مٹانے آ گیا اوے دوروں دوروں چلے عاشق قرآن آ گئے سنن اللہ سونے نبی دا فرمان آ گئے دوروں دوروں چلے عاشق قرآن آ گئے سنن اللہ سونے نبی دا فرمان آ گئے تے حافظ مبین اینا تائیں ہے سنان آ گیا اے استاد جی دے شعر نے استاد جی فرماندے نے مخدوم اینا تائیں ہے سنان آ گیا میں مخدوم تے نہیں نا میں تے خادم ہاں اوہ مبین اینا تائیں ہے سنان آ گیا اللہ کرم کیتا پھر بولو اللہ کرم کیتا پھر رمضان آ گیا ساڈے پچھلے گناہاں نو مٹانے آ گیا اللہ اس سونے مہمان دیاں سانو عزتاں قدراں کرن دی توفیق عطا فرمائے اللہ اکبر اوے تیرے مہمان دنیا تے آندے نے تیرے کولوں کچھ کھا کے جاندے نے تیرے کولوں کچھ پی کے جاندے نے اللہ دی قسم اللہ دا مہمان تیرے کول آندا ہے تینوں کھان پین واسطے آپ دے کے جاندا ہے دنیا دے مہمان آندے نے اوے اونا دیاں شکایتاں تو بڑا ڈرنا ہے اوے میں جے دی آؤ بھگت چنگی نہ کیتی تے میری بدنامی ہو جائے گی رشتے داراں دے اندر مینوں بھنڈدا پھرے گا یارے نے تے مینوں پانی بھی نہیں پیایا یارے نے تے مینوں روٹی بھی چنگی نہیں کھوائی کوٹ اسحاق والے سجنا اوے دنیا دے مہماناں دی بدنامی کولوں ڈرنا ہے تے جدوں حشر دا میدان ہوئے گا اللہ دی ذات سامنے ہوئے گی انبیاء و مرسلین سامنے ہوں گے سب تو بڑھ کے سید المرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سامنے ہوں گے اس میدان دے اندر جے اللہ دے پیجے ہوئے مہمان نے تیرے بارے شکایت کر دیتی اتھے کی جواب دیں گا اللہ اکبر اللہ سانو ایدہ صحیح احترام کرن دی توفیق عطا فرمائے تو اے ایمان ہے جڑا اندروں بول دا ہے ایک لفظ عام طور تے ساڑھے استعمال کیتا جاندہ ہے ایمان اور نال اسلام آؤ دساں ایمان اور اسلام دے معنی دے اندر کیا فرق ہے جس طرح قرآن کریم نے بھی بڑیاں جگہ تے استعمال کیتا ہے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما اللہ بہرحال دسن دا مقصد ہے ان المسلمین والمسلمات والمؤمنین یعنی مسلمان مرد اور مسلمان عورتاں ایمان والے مرد تے ایمان والیاں عورتاں اس مسلم اور مومن دے اندر اور مسلمہ اور مومنہ دے اندر کیا فرق ہے زبان نال اقرار کرنا تے دل نال او دی تصدیق کرنا اے ایمان ہے تے اعضاء و جوارے نال اے دے تے عمل کرنا اے اسلام ہے زبان تو اقرار کرنا دل تو تصدیق کرنا اے ایمان ہے اور پھر اینو عملی جامہ پہنانا اپنے جسم نال اعضائے جسمانی نال عمل کر کے دکھانا اے ہے اسلام
اللہ سانو مومن بھی بنائے تے مسلم بھی بنائے۔ اللہ اکبر کبیرہ۔ ہون اللہ ذوالجلال والاکرام نے ایک اور مسئلہ حل فرمایا ایمان دے متعلق۔ بعض لوگاں دا اے عقیدہ ہے اور اپنی کتاباں دے اندر انہوں نے ایک گل لکھی ہے کہ ایمان ایک جامد چیز دا نہ ہے، ایک گھٹ دا ود دا نہیں، ہر بندے دا پاویں وہ بندہ جس قسم دا بھی ہے، جس درجے دا بھی بندہ ہے، ایمان ایکو جہا رہندا ہے، ایمان گھٹ دا بھی کوئی نہیں تے ود دا بھی کوئی۔ یہ بعض لوگاں دا عقیدہ ہے، لیکن اللہ ذوالجلال والاکرام نے اس عقیدے دا رد فرمایا قرآن کریم دے اندر۔ اے قرآن دی آیت میں خطبے دے اندر تلاوت کی تھی، فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم۔ آؤ میں تانوں دساں مومناں دے اوصاف کی نے، ایمان والیاں دیاں صفتاں کی نے۔ جدوں انہاں دے سامنے میرے قرآن دیاں ایتاں تلاوت کیتیاں جاندیاں نے، میرا قرآن پڑھیا جاندا ہے، انہاں دا دل انہاں نوں کہندا ہے جیڑا سن رہا ہے اللہ دا کلام ہے۔ جدوں اللہ دے کلام دا اثر انہاں تے طاری ہوندا ہے، واجلت قلوبہم، واجلت قلوبہم، اللہ فرماندے نے پھر میرا قرآن سن کے انہاں دے دل کمب جاندے نے، انہاں دے دل۔ آج ویکھیے اگر ساڈے تواڈے اندر ایمان دی یہ شاخ موجود نہیں تے اللہ کو دعا کرنی چاہیے اللہ ساڈے دلاں وچ اپنا خوف پیدا فرمائے، قرآن دی تاثیر اور قرآن دی حیبت دے زیور نال اللہ سانو آراستہ و پیراستہ ہون دی توفیق بخشے۔ اللہ اکبر۔ فرمایا ہے جدو سن دے نے قرآن پاک نو انہاں دے دل کمب جاندے نے۔ اگے کی فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ، جدو انہاں دے سامنے قرآن دیاں ایتاں پڑھیاں جاندیاں نے، زادتہم ایمانا، جدو قرآن پڑھیا جاندا ہے تے اللہ کہندا ہے انہاں دا ایمان ود جاندا ہے۔ ایمان وددا کیوں ہے کہ پہلا گھٹ ہوندا ہے تے پھر وددا ہے۔ پہلا وہ ایمان گھٹ ہوندا ہے نا، قرآن سنن تو پہلا وہ ایمان گھٹ ہے، لیکن جدو قرآن سن لیا ہن زادتہم ایمانا، ایمان دے اندر اضافہ ہو گیا۔ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ اللہ فرماندے نے ایمان والیاں دیاں خوبیاں اے نے کہ وہ بھروسہ کردے نے تے اپنے رب تے کردے نے۔ ایمان والے بھروسہ کدے تے کردے نے؟ اپنے مال تے بھروسہ، بولو اپنے مال تے بھروسہ، اپنیاں دولتاں تے بھروسہ، سرمایہ داری تے بھروسہ، اپنیاں کوٹھیاں تے ایمان والے بھروسہ، اپنیاں اولاداں تے ایمان والے بھروسہ۔
اوے انہاں چیزاں تے بھروسہ کرن دا کی فائدہ ہووے جڑیاں ہے نہیں عارضی نے۔ اوے مال تے بھروسہ کرنا ہے کی پتہ ہے اللہ نہ کرے چور پین تے تیرے گھر دا سارا مال ہی لٹ کے لے جان، تیرا بھروسہ کتھے گیا؟ اوے جے اپنے مکان تے بھروسہ کرنا ہے اللہ نہ کرے اگ لگ جائے سارا مکان بھسم ہو کے رہ جائے، دس تیرا بھروسہ کتھے گیا؟ اوے اپنی اولاد تے مان کرنا ہے اللہ نہ کرے اوے تینوں کل جوان بیٹے دا جنازہ کندھیاں تے اٹھانا پہ جائے، دس نہ بھروسہ کتھے گیا؟ میرے بزرگ اسے واسطے ہی فرماندے نے اوے ککھ اڈن لکھاں پتیاں دے ہے پھر ہنیر سویرے دا، اے اوندی تے دس دیا سبنا نو بن جاندی آکاں بنیرے دا۔ اوے مالک جا پیندے قبرینے در وجدئی وسدے ڈیرے دا، او جد کامائی واسا کرنا ہے کی چائی محلے او چیرے دا، او ایتھو ترن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا، او پٹڑے تے لیران جسم دیاں بس روے نشان سریران دا، او ایتھے رونا پوے شہزادیاں نو اتے مندہ حال وزیران دا، تدبیران دے چارے اوے نہیں چل دے جدو تیر ٹھکے تقدیران دا۔ اللہ اکبر۔ اللہ اپنی ذات تے سانو توکل کرن دی توفیق عطا فرمائے۔ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، آکھو وَعَلَىٰ رَبِّهِمْ، اللہ دے بھروسہ کرنا ہے کہ نہیں؟ ہر کام دے اندر میرے سونے نبی نے فرمایا جدو تانوں بخار چڑھ جانا بخار تے پڑھیا کرو توکلت علی الحی الذی لا یموت، توکلت علی الحی الذی لا یموت، الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ اے دعا پڑھیا کرو، 3 باری پڑھ کے اپنے تے پھوک ماریا کرو، بخار ختم ہو جائے گا۔ ویکھیا جی اللہ دے بھروسہ کرنا کڈا کارآمد عمل ہے۔ اللہ اکبر۔ تو ایمان والیاں دی خوبی ہے کہ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ آؤ قرآن کریم دا ایک اور مقام میں تو آڑے سامنے پیش کراں۔ اللہ فرماندے نے وَالْعَصْرِ إِنَّ الْإِنسَانَ لَفِي خُسْرٍ، اللہ فرماندے نے مینوں زمانے دی قسم ہے، وَالْعَصْرِ مینوں زمانے دی قسم ہے، إِنَّ الْإِنسَانَ لَفِي خُسْرٍ، ساری دی ساری انسانیت گھاٹے وچے۔ اللہ کہندا 4 گروہ ایسے نے، 4 دھراں ایسیاں نے، 4 گروہ پیسے نے جڑے گھاٹے تو فارغ نے، جڑے ہر حال دے اندر وعدے ہی وعدے وچ نے۔ وہ 4 گروپ کیڑے نے؟ انہاں چ سب تو پہلے نمبر تے اللہ فرماندا ہے اِلَّا الَّذِينَ آمَنُوا، اِلَّا الَّذِينَ آمَنُوا، او گھاٹے تو بچے نے جڑے ایمان والے نے، جڑے ایمان والے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور پھر فرمایا جڑے نیک عمل کرن والے دوسرے نمبر تے، جڑے نیک اعمال کرن والے تیسرے نمبر تے فرمایا کہ حق بات دی وصیت اور تلقین کرن والے،
اور چوتھے نمبر تے فرمایا کہ صبر دی تلقین کرن والے. یہ چار تیران نے جڑے گھاٹے تو محروم نے، باقی ساری دی ساری انسانیت گھاٹے وچ. اللہ اکبر. تو پہلے نمبر تے اللہ نے فرمایا الا الذین آمنوا، او لوگ گھاٹے تو بچے نے، او لوگ نقصان تو بچے نے، خسارے تو بچے نے جڑے ایمان والے نے. اللہ اکبر کبیرہ. اور ایمان اتنی قیمتی دولت ہے، اتنا قیمتی سرمایہ ہے کہ ایمان دی وجہ تو بعض دفعہ اللہ ذوالجلال والاکرام بندے دا وزن بھی ودا دیندے نے. جڑا ایمان وچ پختہ ہوندا ہے نا، اللہ ذوالجلال والاکرام دے ہاں ظاہری وزن نہیں، اللہ دے ہاں اس بندے دا وزن ود جاندا ہے. میرے پیارے پیغمبر حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نام نادا عبداللہ ابن مسعود، آکھو رضی اللہ تعالیٰ عنہ. اے میرے پیغمبر دے بڑے سچے جانثار نے، وفادار نے، اور بڑے پیارے قاری قرآن نے، لیکن قد بڑا چھوٹا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے اسی بیٹھے ہوندے ساں، عبداللہ ابن مسعود کھلوتا ہوندا سی تاں ساڈے برابر ہوندا سی. اسی بیٹھے ہو اور حضرت عمر دے بارے ہوندا بڑے طویل القامت، لمبے قد والے سن رضی اللہ تعالی. تے لمبے قد والا بندہ بیٹھا ہوئے تے کول بندہ کھلوتا ہوئے، اللہ اکبر، تے پھر وہ برابر ہون دوویں، آپ ہی حساب لا لو. تو عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ ایک دفعہ ایک درخت تے چڑھے. اے پیلو دا درخت یا کوئی بھی درخت جہدے تے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ مسواک اتارن واسطے درخت دے اتے چڑھے. اللہ اکبر. جدو حضرت عبداللہ ابن مسعود درخت تے چڑھے، صحابہ کرام رضی اللہ تعالی عنہ نے جدو ویکھیا، رضی اللہ عنہم اجمعین نے جدو ویکھیا عبداللہ ابن مسعود دیاں چھوٹیاں چھوٹیاں تے پتلیاں پتلیاں پنڈلیاں، صحابہ کو ویکھ کے برداشت نہ ہویا تے صحابہ ہس پے. صحابہ اللہ اکبر. ہون جنہ قد ہونا سی لتاں بھی تے پھر ہونیاں ہی ہونیاں سن. ہسنا شروع کر دیتا. عبداللہ ابن مسعود نے ذرا خفت، ندامت، شرمندگی جی محسوس کیتی کہ مینوں ویکھ کے ہسن لگ پے نے. فوری طور تے درخت تو تھلے اترے، میرے پیغمبر سونے کول گئے. ہائے میں قربان جاواں، اج بچے نو تکلیف ہوئے بچہ جا کے ابے نو دسے، اج بچے نو تکلیف ہوئے بندہ جا کے امی نو دسے، اج بچے نو تکلیف ہوئے بچہ دادے دادی یا نانے نانی نو دسے. میں صدقے جاواں ایک ایسے خوش قسمت لوگ نے جڑے تکلیفاں بھی دسدے نے تے کملی والے نو دسدے نے. اللہ اکبر. درخت تو اترے، میرے پیغمبر سونے دی خدمت دے اندر گئے. یا رسول اللہ، میں فلاں درخت تے چڑھ کے مسواک لان لگا سا، میریاں پنڈلیاں نو ویکھ کے تواڈے یاراں نے ہسنا شروع کر دیتا ہے. سونیا میرا دل ٹوٹ گیا ہے. اسحاق کوٹ والیا، اوے کسے چھوٹے قد والے نو ویکھ کے گٹھا نہ آکھیا کر، اوے کسے نبینے نو انا کہہ کے نہ بلایا کر، اوے کسے کنا تو معذور نو بولیا بولیا نہ آکھیا کر، اوے کسے موٹے نو موٹو موٹو کہہ کے نہ بلایا کر. اوے او دے وس وچ موٹا ہونا ہوندا او کدوں موٹا ہوندا جے اپنے وس وچ ہوندا اکھاں دا بننا کوئی نہ بینا نہ بندا. جے کسے دے وس وچ کنا دی سماعت ہوندی اج کوئی بولا نہ بندا. جے دماغ دی درستگی کسے دے وس وچ ہوندی کوئی پاگل نہ بندا. اے سارے اللہ دے کام نے. کدے کام نے؟ اے سارے میرے رب دے کام نے. اللہ دی تخلیق دا مذاق نہ اڑایا کر. اللہ اکبر کبیرہ. اوے تیرا دوست ہے جنوں تو
पुठे पुठे अलकाब नाल बुलाना है, सारा दिन ते तेरे नाल बड़ियां सोहणियां सोहणियां गल्लां करदा है, लेकिन रात नूं लेट के पता नहीं की सोचदा होवेगा। है ते मेरा यार है पर मैनूं बुलांदा किंज ओ यार ना इंज करया कर, ओदे मूहों किसे दिन बददुआ निकल गई, तेरे पल्ले कुछ नहीं हो रहना। ओ जिन्ने तेनू सही बनाया है शुक्र कर, जिन्ने तेनू इंज दा नहीं बनाया। अल्लाहु अकबर। या रसूल अल्लाह मेरा दिल टुट गया है, तुहाडे सहाबा हसदे ने मैनू वेख के। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सीने नाल लाया, फरमाया चला ना जरा चलीए, मैं वेखा केड़ा तेनू तंग करदा है। मैं अपनी बोली च कहना, मेरे मुस्तफा फरमांदे होणगे मैं वेना केड़ा मेरे कारी नू तंग करदा है। जी ये कारी मेरे मुस्तफा दा मुस्तनद कारी जे अब्दुल्ला इब्ने मसूद। मेरे आका ने फरमाया कुरान सीखना होवे ते अब्दुल्ला बिन मसूद को सीखिया करो। अल्लाह अकबर। मैं वेना केड़ा तेनू तंग करदा, चला ना चलीए। मेरे पैगंबर सोने उत्थे गए जिथे सहाबा मौजूद सन, जिथे वो दरख्त सी जिदे ते अब्दुल्ला इब्ने मसूद ने चढ़ के मिसवाक उतारी। अल्लाह अकबर कबीरा। मेरे पैगंबर सोने ने सहाबा इकराम नू मुखातब फरमाया, आप फरमांदे ने यारो मैनू पता लगा है कि तुसी अब्दुल्ला दियां पिंडलियां वेख के हसदे रहे हो। जी या रसूल अल्लाह असी जान के ते नहीं हसे, पर वेख के साडे कोलों रिया नहीं गया, सानू हासा आ गया है। मेरे आका फरमांदे ने ओए संगियो ओए साथियो आओ मैं दसां अब्दुल्ला दियां पिंडलियां दी शान की है। ये जड़ी शान मेरे नबी दसन लगे ने, ये अब्दुल्ला सारे अब्दुल्ला इब्ने मसूद दी शान नहीं, ये पूरे जिस्म दी शान नहीं, ये सिर्फ पिंडलियां दी शान ते अजमत है। शान क्या है? फरमाया ओए सहाबियो एक पलड़े विच मेरे अब्दुल्ला दियां दोवें पिंडलियां होण ते एक पलड़े विच ओहद पहाड़ होवे। आखो सुभान अल्लाह। एक पलड़े दे अंदर मेरे अब्दुल्ला दियां दोवें पिंडलियां होण और दूसरे पलड़े दे अंदर मेरे अब्दुल्ला दा अल्लाहु अकबर दूसरे पलड़े दे अंदर ओहद पहाड़ होवे। ओ ओहद पहाड़ जिदी चोटी ते चढ़दियां घंटियां दे घंटे लग जान। मेरे सोने नबी ने फरमाया ओहद पहाड़ भी अब्दुल्ला दियां दो पिंडलियां दे वजन दा मुकाबला नहीं कर सकदा। मालूम होंदा है ये ईमान दा वजन सी, ये कादा वजन सी। आओ सारी कायनात दे सरदार इमामुल अंबिया हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल मुलाकात मैं तुहाडी करवावां। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने मेरा बचपन सी ते बचपन दे अंदर मेरे यारां ने एक बारी सलाह बनाई कि मुहम्मद अज तेनू गाने सुनाण वास्ते एक महफल च लैके जाना, एक गाने बजाने दी महफल च तेनू लैके जाना है। मेरे मुस्तफा बिल्कुल छोटे ने, ये समझ लो कि 7-8 साल की उम्र होगी। अल्लाह अकबर। ए मुहम्मद अज तेनू लैके जाना है। मेरे आका फरमांदे ने मैं बड़ा उन्होंने कहा यार नहीं मेरा नहीं इन्हां कम्मां च दिल लगदा, मैं नहीं इन्हां कम्मां वाला, तुसी मेरे तो बुलाओ कोई होर बंदा लभो। नहीं नहीं असां तेनू लैके जाना है। मेरे पैगंबर सोने ने फरमाया जदों मैं नहीं गया वो मैनू चुकन लगे, ओ मैनू चुकन लगे। अल्लाह अकबर। कसम रब दी मैनू लिजाई ना सके, मेरी थां तो मैनू हिलाई ना सके। कसम रब दी मैनू लिजाई ना सके, मेरी थां तो मैनू हिलाई ना सके।
ایک ہور ویلا آیا میرے پیغمبر سونے فرماندے نے میں ستا ہویا سا تے ستیاں ستیاں میرے کول دو فرشتے آئے ایک فرشتہ میرے پیراں وال کھلو گیا ایک میرے سراندی والے پاسے کھلو گیا پیراں والا کہندا ہے آ ہوا ہوا اوے فرشتیا اے او ہوئی بندہ اے جدے وال سانو اللہ نے کھلیا اے دوسرا کہندا سرانے والا کہندا نام ہاں ہاں اے او ہوئی اے آگے پھر اینو چکو نہ اینو ترازو دے اندر بٹھائیے اے دا وزن کریے میرے پیغمبر سونے دا ہن وزن کرن لگے نے اللہ اکبر کبیرہ ترازو دے اندر ایک پلڑے وچ میرے نبی سونے نو بٹھایا ہے ایک پلڑے دے اندر ایک بندہ بٹھایا ہے میرے پیغمبر سونے دا پلڑا پاری ہے میرے پیغمبر دے نال پھر 5 بندے بائے نے میرے پیغمبر دا پلڑا پھر بھی پاری ہے 10 بندے بائے نے میرے آقا دا پلڑا پھر بھی پاری ہے 20 بندے بائے نے پلڑا پھر بھی پاری ہے 100 بندہ بایا ہے پلڑا پھر بھی پاری ہے اللہ اکبر اخیر ایک پلڑے دے اندر انہوں نے 1000 بندہ پایا ایک پلڑے دے اندر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو پایا فیصلہ کی کیتا ہے پار ستائیں زمانہ زمیاں جے ایک پلڑے پاون پار نبی دا پھر بھی پارا اے راوی عرض سناون اللہ اکبر اے میرے مصطفیٰ دے جسم دا پار نہیں کھادا تے میرے پاک پیغمبر نے ساری زندگی ہے ہی کوئی نہیں رج کے جدو میرے مصطفیٰ دنیا تو تشریف لے گئے میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا طیبہ طاہرہ فرماندیاں نے کہ آج دنیا تو او شخصیت چلی گئی ہے لم یشبع خبز الشعیر فرماندیاں نے آج دنیا تو او چلا گیا جن نے ساری زندگی رج کے جمع دی روٹی نہیں کھادی میرے مصطفیٰ دے پیٹ دا وزن کیویں ہو سکتا ہے اے وزن میرے مصطفیٰ دے ایمان دے جو سارے ایمان والیاں دے سردار مصطفیٰ نے آکھو صلی اللہ علیہ وسلم اگوں ایمان دے 6 ارکان نے او تانوں ساریاں نوں پتہ ہے اللہ تے ایمان اللہ دے رسولاں تے ایمان اللہ دیاں کتاباں تے ایمان اللہ دے فرشتیاں تے ایمان آخرت دے دن تے ایمان اور اچھی اور بری تقدیر تے ایمان اچھی اور بری تقدیر تے ایمان اے ایمان دیاں 6 ارکان میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بھی بیان فرمائے اللہ ذوالجلال والاکرام دے سونے قرآن نے بھی بیان فرمائے کہ اللہ نو مننا ہے کہ اللہ ہے پھر اے مننا ہے کہ اللہ کلا ہے پھر اللہ دے نبیاں نو مننا ہے پھر سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو نبی بھی مننا ہے تے خاتم النبیین بھی بولو تے صحیح کیوں بھی خاتم النبیین مانتے ہو میرے مصطفیٰ نو کہ نہیں خاتم النبیین یعنی سارے نبیاں تو آخری سارے نبیاں نو ختم کرن والے جنہ تو بعد نبوت دا دروازہ ہی بند ہو جائے اس ذات نو کہیدا ہے خاتم النبیین اور جو اس سونے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت تو بعد اپنی نبوت دا سکہ چلان دی کوشش کرے گا او بھی انہوں منن والے بھی مرتد ہو سکتے نے دجال و کذاب تے ہو سکتے نے واجب القتل تے ہو سکتے نے انہاں نو مسلمانہ دی مملکت دے اندر مسلمانہ دی حکومت دے اندر رہن دا اور مسلمانہ دے اندر اپنے عقائد نو رائج کرن دا کوئی حق نہیں اور ایسے لوگاں دا سکہ ایسے لوگاں دا ٹکانہ پاکستان وچوں فارغ کرنا چاہیے یا ایسے لوگاں نو صفحہ ہستی تو مٹا دینا چاہیے اے اقلیت نہیں ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نبوت دے ڈاکو نے اور واجب القتل نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زلفاں دی کوئی گستاخی کرے واجب القتل میرے پیغمبر سونے دے منہ مبارک وچوں نکلن والے لب تھک دی گستاخی کرے واجب القتل میرے پیغمبر دے پیراں نال
لگی ہوئی دھوڑ مٹی دی کوئی گستاخی کرے واجب القتل۔ تے جیڑا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بھی آ کے نبوت ہی ڈاکہ مارے او دے منن والے او معزز شہری۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال والاکرام سانو ہوش دے ناخن لین دی توفیق عطا فرمائے۔ عذاب نو اسی خود دعوت دے رہے ہیں، اور جس سونے نے آ کے سانو سارے عذاباں چو کٹیا، شرک چو کٹ کے توحید وال لے آندا، بدعتاں وچوں کٹ کے سنت دا نور عطا فرمایا، جس سونے پیغمبر نے سانو زندگی گزارن دے ول اور ڈھنگ دسے، اس پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نبوت تے ڈاکے وجن اور اسی انہاں دا تحفظ کریے تے اللہ ساڈے تے پھر انگوراں دی بارش کرے۔ جی اللہ اکبر۔ اللہ ذوالجلال والاکرام سانو سونے پیغمبر دی نبوت تے اور ختم نبوت تے ایمان لیاون دی توفیق عطا فرمائے، اور ایمان دے سارے ارکان سمجھ کے اللہ ذوالجلال سانو انہاں تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے، ساڈے ایمان دے اندر اللہ مضبوطی فرمائے، ساڈے ایمان نو اللہ ذوالجلال والاکرام پختہ فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔